السلام علیکم گائز، میں محمد نعیم، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب اپنا پنجابی چینل۔ تہانوں جلدی جلدی باخبر کردا چلاں کہ سی ایم پنجاب محسن نقوی صاحب شیخ زاید ہاسپٹل رحیم یار خان اچانک دورے تے پہنچے نیں۔ پہلے کوئی معلومات نہیں سی ہے، لیکن کافی کثیر تعداد دے نال اج اوہناں دا دورہ سی میرے خیال اچانک۔ تہانوں دکھانے کہ سارا اوہناں دا پروٹوکول، بہت زیادہ یعنی کہ کراؤڈ ہے۔ سی ایم صاحب روانہ ہو رہے، آئی جی پنجاب صاحب وی۔ اوہناں دا خطاب تہانوں دکھانے لائیو، بلکہ اجے میرے خیال کوئی وزٹ کر رہے نیں اندر دا۔ یہ کس کی ہے؟ بلیک۔ آپ کیا کھڑی ہے سیکیورٹی والے؟ ڈرائیور ہے؟ حالانکہ میرا خیال ہے کہ شاید کوئی ایمرجنسی دورہ کیتا۔ سی ایم آئے ہوئے سی محسن نقوی صاحب اور آئی جی پنجاب نال، پوری ضلع دی سیکیورٹی، کافی معاملہ سخت پروٹوکول دے نال۔ اسی حالانکہ جس ٹائم صبح آئے آں، اس ٹائم کوئی اس طرح دے آثار محسوس نہیں سی ہویا۔ میں تقریباً دوپہرے پہنچیا، پر ہن اس ٹائم جیہڑا ہے کہ یکدم ہی پتہ چلیا کہ سی ایم صاحب دا دورہ ہے، اوہ پھر پہنچ وی گئے۔ ابھی بھی جو ہے نا سی ایم صاحب کا دورہ۔ جی میں جیویں پہلے ذکر کیتا کہ بھئی سی ایم صاحب نے کسے نال کوئی گل بات نہیں کیتی، اچانک ہی شاید وزٹ تے آئے، کیونکہ اوہناں نے بس مختلف ڈپارٹ دے اندر وزٹ کیتا۔ سنن چ آ رہیا سی کہ بھئی کچے دے علاقے چ کوئی آپریشن ہویا تے اوتھے کوئی چند اہلکار کوئی شاید زخمی وغیرہ ہوئے نیں یا کوئی شاید ایسے معاملات دی بنا تے نا اچانک دورے تے آئے، بس مختلف ڈپارٹ they وچ گئے نیں اور اوتھوں ہو کے تے فوراً دستی واپس نکل گئے سی ایم صاحب۔ سپیڈاں لگ گئیاں جی۔ Visit out close the end.